السلام علیکم دوستو، سوچ دے سفر دے نال ڈاکٹر رفیق تہاڈی خدمت چ حاضر ہے۔ تے دوستو، اسی اج گل کراں گے کہ لوگ جیہڑے اپنے دکھ کیوں چھپاندے نیں، اپنی تکالیف کیوں چھپاندے نیں لوگاں کولوں۔ ایہدے پچھے تن وجہ ہو سکدیاں نیں اور ایہدے تے اسی گل کراں گے۔ فیر ایہناں لوگاں نوں نقصان کی ہوندا ہے کہ اگر اوہ اپنی تکلیف نوں چھپا کے رکھدے نیں، ایہدا حل کی، ایہدے تے وی گل کراں گے۔ تے سب توں پہلے میں اوہ تن وجہ دساں گا جیہدی وجہ توں ایہہ لوگ اپنی تکلیف، دکھ، درد لوگاں نوں نہیں دسدے۔ پہلی وجہ ہوندی ہے اک ڈر، دوسری اک وجہ ہوندی ہے اک خواہش، تیسری اک وجہ ہوندی ہے احساس۔ ہن اک اک نوں میں ایکسپلین we کر دینا کہ اوہ اپنے دکھ درد اس لئی چھپاندے نیں کہ اوہناں نوں اک چیز دا ڈر ہوندا ہے۔ ڈر ایہہ ہوندا ہے کہ لوگاں نوں پتہ نہ چل جائے کہ ایہہ بندہ کمزور ہے، کتھوں کمزور ہے، کی مسئلہ ہے۔ تے ایہہ نفسیاتی طور تے اوہ انسان ایسے واسطے اپنے دکھ تکلیف نہیں دسدا کہ لوگاں نوں پتہ نہ چل جائے میری کمزوری دا۔ اور دوسری اک وجہ ہوندی خواہش۔ ایہناں دی خواہش ایہہ ہوندی کہ ایہہ مضبوط لگن باہروں، ایسے واسطے دکھ درد نہیں دسدے، ایہہ خواہش ہوندی۔ لیکن اک احساس، ایہہ ہر بندے چ مختلف ہوندی وجہ۔ کچھ لوگ ڈر دی وجہ توں نہیں اپنے ایموشن دسدے، تکلیف دسدے، کچھ لوگ اس خواہش دی وجہ توں نہیں دسدے، لیکن کچھ لوگ اس وجہ توں وی نہیں دسدے کہ اوہناں نوں احساس ہوندا ہے کہ جدوں میں اپنا دکھ تکلیف شیئر کراں گا نا، تے اگلے نوں تکلیف ہوئے گی۔ اس احساس دی وجہ توں نہیں دسدے۔ اور ہر بندے چ اک مختلف وجہ ہو سکدی، لیکن وجہ جو وی ہوئے، اگر تسی اپنے دکھ تکلیف شیئر نہیں کردے، چھپا کے رکھدے جے، ایہہ تہاڈے ذہن تے برڈن بندا، تہاڈے دل تے برڈن بندا۔ جدوں تسی دبا کے رکھی جاؤ گے، تہانوں زیادہ سوچاں آن گیاں، تہانوں اوور تھنکنگ ہوئے گی، تہانوں تکلیف ہوئے گی، اندروں تسی خالی ہوندے جاؤ گے، کیونکہ شیئر کرن نال تسی ریلیکس ہوندے جے، دسن نال تسی ریلیکس ہوندے جے۔ ہاں، ایہہ اک علیحدہ سوال ہے کہ تسی دسنا کنوں ہے۔ ہر کسے نوں نہیں دسنا، سوچ سمجھ کے دسنا ہے، اس انسان نوں شیئر کرنا ہے جیہڑا تہاڈا اپنا ہے، کیونکہ ہر ایرے غیرے نوں دسو گے نا، اوہ بعد چ تہاڈی ایہناں چیزاں دا تماشا بنائے گا۔ صرف اوہنوں دسنا ہے جیہڑا تہاڈا وفادار ہے، تہاڈا اپنا ہے۔ جدوں تسی اپنے نوں دسو گے، اوہ فیر ایہدا سولوشن we دے گا، تہانوں اس دکھ تکلیف چوں کڈھن چ ہیلپ we کرے گا۔ تے لہٰذا اک گل یاد رکھیا جے، اپنی دکھ تکلیف، جذبات، ایموشنز کدی نہیں چھپانے، اپنے نوں دسنے نیں تاکہ تہانوں کوئی ہیلپ مل سکے، تسی ریلیکس فیل کر سکو، ٹھنڈے ہو سکو۔ امید ہے کہ تہانوں کانسیپٹ اچھا لگیا ہوئے گا، لیکن فیر وی تہاڈا کوئی کوئسچن ہے تو کمنٹ سیکشن ضرور مینشن کرو، انشاءاللہ میں اوہدا جواب وی دیاں گا، ہو سکیا تے ویڈیو وی بنا دیاں گا۔ جزاک اللہ۔